حافظ قرآن دے اور سب تو زیادہ جڑی کتاب پڑھی جان والی وہ قرآن پاک اور ایک لفظ دیاں 10 نیکیاں مل دیاں اور روئے زمین تے کلا قرآن ہے اور کوئی کتاب ہے ہی جدا ایک لفظ پڑھو تے 10 نیکیاں مل دیاں اللہ تھانو قرآن حدیث دے لڑ لائے اپنے بچیاں نو قرآن پڑھاؤ پنڈ والے ہو اپنی بچیاں نو بھی پڑھاؤ ایویں نہ کیا کر اللہ میرے پتر نو پٹواری لا دے بیبیو تسی بھی سن لو میں اپنے پتر نو پٹواری بنانا ہے تھانے دار لوانا ہے وہ آندا تھانے دار لگ لائن دے پہلو پاسے تیرے ہی کٹاں گا اے قرآن پاک پڑھاؤ جو لڑ اے قرآن ہی ہے اتے کی ہویا ہے کوئی مسئلہ نہیں پھر کی جو لڑ لگیاں سو تر گئیاں ان اللہ یرفع بہذا الکتاب اقواما وَيَزَوْ بِهِ آخَرِينَ جڑے قرآن نہ لگے وہ چل دے مکے دیاں گلیاں چنے جتیاں دا کھڑاک جنت جا رہے جو لڑ لگیاں سو تر گئیاں تے پار سلامت گئیاں اس نگر جس اے میرے آن ویکھو اس نگر جس چاہتی پائی او گناہگار نہ رہیاں جس نے روح گردانی کی تھی تے کم کیتے من مانی او کدے نہ پار سلامت گئیاں تے گرک ہویاں وچ پانی آؤ لوگو ٹکٹ خریدو کھڑا جہاز محمدی پھر نہ کہنا خبر نہ ہوئی سنو آواز محمدی سدھا رستہ سڑک محمدی میں کی گل سناواں آ جاؤ رل جاؤ قرآن حدیثوں تے رحمت ٹھنڈیاں چھاواں میری دعوت سونے اعلان پیغام کیے حنفی شافی مالکی حنبلی تے سارے چھوڑ عقیدے آجا سڑک مدینے والی آ دربار نبی دے میرے پیغمبر دنیا چاہے نے کی پڑھان واسے آئے بولو هو الذی بعث فی الامیین رسولا منہم یتلو علیہم آیاتہ ویزکیہم ویعلمہم الکتاب والحکمہ وان کانوا من قبل لفی ضلال مبین نبی علیہ السلام آئے نے ڈانگریاں دے وچوں ان پڑھا دے وچوں نبی دی صفت بھی امی ہے حرصا للأمیین الذین یتبعون الرسول النبی الأمی الذی آئے بھی ان پڑھا تے ڈانگریاں دے وچوں تے صفت بھی امی ہے امی انہوں کہیں دے میں جیڑا کسے انسان کولو نہ پڑھیا ہوئے ڈائریکٹ رب رحمان کولو پڑھیا ہوئے ایک مائیکل ہارٹ گزرے ہے انہیں کتاب لکھی ہے دنیا کے 100 عظیم انسان او دے اندر لکھ دے او دے فرنٹ ٹیٹل دے ہوتے دنیا دا سب تو عظیم انسان او دا نام محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم انہوں پوچھن والا پوچھ دے تو حسائی ہے مسلمانہ دے نبی دا نام کیوں لکھے آئی کہ دنیا دا سب تو عظیم انسان محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم انہیں اگو جڑا جواب دیتا ہے
سونے تے آبے زر نہ لکھن دے مقابل اے آندا میں دنیا دے 99 بندیاں دا مطالعہ کیتا ہے، کسے دے 10 استاد نے، کسے دے 20، کسے دے 15، لیکن کوئی زمین دے ترتی دے اتے ہستی ہے او دا نام محمد ہے، جدا رب نے زمین دی ترتی تے استاد بنایا ہی کوئی نہیں۔ بلکہ آقا فرماتے ہیں انما انا بعثت معلما، میں پوری کائنات واسطے استاد بنا کے بھیجیا گیا ہاں۔ کی بنا کے آئے کنا چو ڈانگریاں دے وچوں تے شیخ القرآن فرماندے نے مکے چن چڑھیا جد لو ہوئی، ترجمہ ہو جائے مکے چن چڑھیا جد لو ہوئی، سونا کالی کفر دی رات مکان نے آیا، راؤں پلیاں جاندیاں رائیاں نو، گلی باغ بہشت وخان نے آیا، پھسے ہوئے سن جیڑے وچ گناواں دی دل دل، مشفق باؤں پھڑ بنے لا نے آیا، آؤ دیو مبارکاں سانو لوکو ساٹے ستڑے نصیب جگہ نے آیا، تے قرآن نے یہی کہا نا لَقَدْ مَنَّ اللَّهُ عَلَى الْمُؤْمِنِينَ اِذْ بَعَثَ فِيهِمْ رَسُولًا مِّنْ أَنفُسِهِمْ يَتْلُو عَلَيْهِمْ آيَاتِهِ، نبی آئے قرآن دی آیتاں پڑھ پڑھ کے سنانا ہے، تے کہ کیے وَيُزَكِّيهِمْ وَيُعَلِّمُهُمُ الْكِتَابَ وَالْحِكْمَةَ، کتاب تو مراد کی ہے قرآن، حکمت تو مراد کی ہے، اور بولو بولو کی ہے دنیا دیا ساریاں تفسیرہ حنفی علماء دیاں پڑھو، ضیاء القرآن پیر کرم شاہ دی پڑھو، توجہ ہے سارے بولو، تفسیر کبیر امام رازی دی پڑھو، علامہ مختار احمد شنقیطی دی تفسیر پڑھ لو، اس طرح کراچی دے ایک بہت بڑے عالم دین نے انہاں دی تفسیر ہے، اس تفسیر کا مطالعہ بھی کیجئے، انہاں نے بھی تفسیر لکھی مولانا غلام رسول سعیدی نے، جنہاں نے شرح کیتی ہے صحیح مسلم دی، تبیان القرآن تفسیر دا نام ہے، انہاں بھی لکھیا ہے، بلکہ میں ایک اور حنفی عالم دین مولانا ثناء اللہ پانی پتی دی تفسیر مظہری اٹھاؤ، سب تفسیرہ اٹھاؤ، علامہ رازی دی اٹھاؤ تفسیر کبیر، امام شوکانی دی فتح القدیر اٹھاؤ، تمام حنفی علماء نے لکھیا ہے کتاب تو مراد قرآن ہے، حکمت تو مراد محمد دی حدیث ہے۔ نبی پاک نے ہمیشہ تو شروع تو دو ہی کتاباں نے، ایک کتاب قرآن ہے، دوجی حدیث ہے، تیسری روح زمین تے ہے ہی کوئی نہیں۔ یہ تو 600 سال بعد فقہ آئی ہے، اے کنز ہے، اے قدوری ہے، ہدایہ ہے، وقایہ ہے، اے کی جی فتاوہ عالمگیری ہے، اے فلاں کنز الدقائق ہے، الہدایہ کل قرآن، یہ ساریاں تفسیرہ جیڑیاں نے نا، یہ فقہ یہ بات چاہیے، مولویوں نے فقہ نو اگے رکھ لیا، قرآن حدیث بھول گئے، کلمے دے جز 2 نے، لا الہ الا اللہ محمد، کلمے دے جز کنے نے بولو 2، ہستیاں کنیاں نے، ایک آمینہ دا لال، ایک رب ذوالجلال، بستیاں کنیاں نے، ایک مکہ تے ایک مدینہ، بولو بستیاں کنیاں نے 2، ہستیاں کنیاں نے 2، کتاباں کنیاں نے 2، کلمے دے جز کنے نے 2، تھوڑے بدن تے کان کنے نے
اکھاں کنیاں نے ہاتھ پیر کنے نے تے بندہ کنیاں جو پیدا ہویا ہے دو چو ایک مرد تے ایک تیجا ایتھے بھی کوئی نہیں تیجا رلیا نہیں تے چگا گلیا نہیں میرے تھوڑے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم نے مکے دی یونیورسٹی دے اندر قرآن حدیث پڑھایا ہے مدینہ دی یونیورسٹی دے اندر صاحب صفا نے میرے قرآن حدیث پڑھایا ہے قرآن دی وجہ تو اللہ نے انہاں لوگاں نو عظمتاں عطا کر دتیاں حضرت عبداللہ بن عباس رضی اللہ تعالی عنہما او بھائیو تھلے بھائی آندے نے میرا دل کردہ ہے میں نبی دی نماز تہجد ویکھاں عمر کنی 6 سال ساڑھے دے 6 سال دے بچے موبائل دے بڑے ماسٹر نے نماز نموز کو نہیں ہوگی موبائل پہ آندے نے بابا نہیں چلتا تے ادھر منو پڑھا میں تینوں چلا کے دکھانا لیکن عمر کی نہیں عبداللہ بن عباس 6 سال شوق کڈا وڈا نبی دی نماز تہجد ویکھا شوق ویکھو کاش کے ساڈے بچیاں نو ایویں دا شوق پے آندے نے میرا دا نہ لگے آقا نماز تہجد گھر پڑھدے سن تے میں بڑا اس تانگ دے اندر کہ کاش میں پیغمبر دے گھر رواں چچا دا بھائی بھی سن آندے نے ویندیا میری سکی خالہ نبی دے نکاح چ آ گئی جدا نام سی حضرت میمونہ رضی اللہ تعالی میمونہ بنت حارث تے میں گیا خالہ جی جدو خالو جی دی واری تھوڑے حال ہوئے نا تے مینوں دسیا جی صحیح بخاری دی روایت ہے جڑی بیان کر رہے آندے نے نبی علیہ السلام دی واری آئی میں بھی آ گیا جگاں دے پیر لیٹ گئے ادھی رات دا ٹائم ہویا ہے میرے پیغمبر اٹھے نے لوٹے جو پانی پایا مسواک کیتی ہے وضو کیتا ہے آپ نے نفل نیت لے آقا نے سمجھیا سی محبوب نے بچہ سو گیا لیکن میں ستا نہیں سا نبی دا قیام رکوع سجود ویندا رہا آپ 2 نفل پڑھ کے پھر لیٹ گئے پھر دوجی دفعہ اٹھے اوہی لوٹے جو پانی پایا مسواک کیتی وضو کیتا نفل نیتے آندے نے میں بھی وضو کر کے پیغمبر دے کھبے پاسے کھلو جانا نبی علیہ السلام نے منو ایتھوں کان تو پھڑیا تے اپنی بیک سائڈ تو اپنے سجے پاسے کر دیتا تے آندے نے میں نبی پاک دے نال کھڑا ہویا نبی نے پہلی رکعت سورہ بقرہ پڑھی دوجی رکعت دے اندر آل عمران نہیں سورہ نساء پڑھی نساء تو بعد آل عمران پڑھی پیغمبر علیہ السلام نے 3 سورتاں 2 نفلاں جے پڑھیاں تے میں پیغمبر نہ 2 نفل کھلو کے پڑھے سلام پھیریا آقا فرماندے نے عبداللہ جدو امام تے مقتدی کلا ہوئے ادو امام دے سجے پاسے کھلونا کھبے پاسے نہیں آندے نے ساری زندگی نبی دی حدیث مینوں نہیں بھلی تے او جڑا لوٹا سی نا پانی والا جڑا بار بار جگاں دے پیر بھر دے سن تے میں اگے جا کے وہ لوٹا پانی دا بھر کے اوتھے رکھ دیتا کہ نبی علیہ السلام نو بار بار پڑھنا پیندا ہے آقا تیجی دفعہ اٹھ دے نے رات دے ٹائم پچھلی رات دا ویلا ویکھیا لوٹا بھریا پانی دا آقا فرماندے نے میمونہ تو بھریا اللہ دے رسول میں نہیں بھریا بچے نے بھریا ہوئے گا میرے نبی نے نبوت والے ہاتھ چک لے تے آقا فرماندے نے اللہم علمہ الکتاب وفقہہ فی الدین اللہ میرے عبداللہ نو قرآن دا علم دے دے قرآن دی تفسیر دے دے دین دی سمجھ دے کتی آلے اور نبی نے دعا کی تھی تے اللہ نے عبداللہ بن عباس نو 12 سال دی عمر چ مفسر قرآن بنا دیتا ایویں دی تفسیر عبداللہ بن عباس بیان کرتے سن بڑے بڑے اکابر صحابہ دیاں عقلاں دگ رہ جاندیاں سن لیکن پیچھے دعا کی دی سی نبی دی تے بابیاں نو بھی چاہیے اگر کوئی پوترا کوئی دوترا خدمت کرے نا او دے واسطے دعا کرے یہ تو بھی ایک سبق اخذ ہوندا ہے کہ پتر دعا کر بچے خدمت کرن پتر کرن پوترے کرن دوترے کرن کوئی بھی کرے بابیاں نو بھی دعا کرنی چاہیے بابیاں نو گالاں نہیں کرنی چاہیے
نبی نے دعا کی تھی 12 سال دی عمر چ مفسر قرآن بنے. حضرت عمر دی خلافت دا دور ہے. حضرت عمر نے نا عبداللہ بن عباس 12 سال دے لڑکے نو اپنا مشیر خاص بنا لیا. ہن مشیر خاص دا عہدہ بڑا بڑا عہدہ ہے. حضرت خالد بن ولید رضی اللہ تعالی عنہ جنہاں نے 120 جنگاں لڑیاں اور 87 زخم سن 13 تلواراں دے خالد بن ولید دے جسم دے اوپر. لیکن موت آئی 4 پائی. خالد بن ولید آنے نے عمر وہ یہی تجربہ کار جلیل القدر صحابی چٹیاں داڑیاں والے وہ ایڈا وڈا عہدہ نہیں جے بچے نے دے چھڑے. حضرت عمر کہنے لگے جنو جنو اعتراض ہے سارے مسجد نبوی چاہیے. سارے بہ گئے, صحابی بھی نے تابعی بھی نے, مسجد فل ہو گئی. حضرت عمر آندے نے اذا جاء نصر اللہ والفتح ورأیت الناس يدخلون فی دین اللہ افواجا فسبح بحمد ربک واستغفر انہو کان توابا. اس سورت دی تفسیر بیان کرو کی ہے. کوئی کچھ بیان کردا ہے, کوئی کچھ بیان کردا ہے. اینڈ تے کہ عبداللہ تو بیان کر. عبداللہ آندے نے عمر جی اس سورت دی تفسیر 2 لفظاں دے اندر ہے. اس سورت میرے محمد دی موت دسنے لے کے آئی ہے. جو تفسیر بیان کی خالد بن ولید اٹھے کہنے لگے عمر میں اپنے الفاظ واپس لینا. جڑے جڑے گلا کرتے ہیں نا صحابہ کہنے لگے بھائی یہی الفاظ سانو نہیں پتا ایڈا بڑا مفسر ہے. تو ہن ساڈی ایک شرط بھی ہے عمر جی مسجد نبوی دے اندر ایک یونیورسٹی قائم کیتی جائے جدا مین شیخ الحدیث 12 سال کا لڑکا عبداللہ بن عباس ہوئے گا, ایک قرآن کی تفسیر پڑھائے گا. اسی چٹیاں داڑیاں والے صحابہ دیکھو پڑھا گے. اس 12 سال دے لڑکے نو عظمت کنے دیتی؟ بولو دے صحیح, قرآن نے. یہ 12 سال دے لڑکے نو عظمت قرآن دی وجہ تیرے میرے بچیاں نو نہیں مل سکتی. بول دے تو انہاں بچیاں نو دنیاوی کام کرانا ہے, کتے پٹھے پوانا ہے, ڈنگراں نو زمیناں دے کاروبار کروانا ہے, پنڈ دے کام کروانا ہے, سارے کام کرانا ہے. یہ بچیاں نے قیامت نو رب دی عدالت چ تیرا گریبان پڑنا تے ہاتھ انہاں دا ہونا. یہ قیمتی احساساں نے انہاں نو ضائع نہ کرو. کتی ٹوئل لے لیو, اگر مرن تو بعد تو 10 مربے دا مالک ہے, 100 مربے دا مالک ہے. اگر مرن تو بعد تیری میت پئی ہوئے تیرا جنازہ تیرا بچہ نہیں پڑھاندا, پھر تیریاں زمیناں تے جائیداداں دا کوئی فائدہ نہیں. وہ کم از کم ایک بچہ تے یار بنا جو جڑا مرن تو بعد تھوڑے واسطے دعا تے کرے. نبی علیہ السلام نے کی فرمایا؟ 3 بندے کام جڑے بندے نے دنیا تو جان تو بعد 3 چیزاں جڑیاں نے بندے دے نال رہندیاں. اذا مات الانسان انقطع عملو, ہر چیز منقطع ہو گئی. پہلی چیز صدقۃ جاریہ, مسجد بنا دیتی ہے, مدرسہ بنا دیتا ہے. مسجد دے وچوں قرآن حدیث بیان ہوئے گا, انہوں قبر چ پیا برابر دا ثواب ملے گا. کتنا بڑا صدقہ جاری ہے. بولو, ہسپتال بنا دیتا ہے, لوکاں دا علاج ہو رہا ہے, لوکاں دی زندگی بچ رہی ہے, انہوں برابر دا ثواب ہے. دوسرا بندہ او علم ينتفع به, علم پڑھیا بیان کرتا ہے, یہ دی تقریر سن کے لوگ نمازی بن گئے, تقریر سن کے شراب چھڈ گئے, گناہ چھڈ گئے, شرک چھڈ گئے, بدعات چھڈ گئے. یہ بندے زمین دی دھرتی تے نیکیاں کر رہے نے, انہوں برابر دا ثواب مل رہے. یا زندگی دے اندر بیبیوں چپ کرو ذرا, تھوڑی مہربانی ہے. تو ہی بیبیاں نو ایتھے بلاندے کیوں ہو؟ انہاں جو شور کرنا ہوندا ہے, چپ نہیں کر دیا. چپ کرنے والی قوم ہی نہیں کریے کی. یہ نہیں بیبیاں چپ کر دیا, بیبیاں ہون تے چپ کر. جنہوں نے کہا بھئی جیڑا بندہ سب تو بڑا جھوٹ بولے گا نا انہوں میں انعام دیا گا. بادشاہ کہنے لگا نا
امام سعدی نے بوستان سعدی ایک فارسی کی کتاب ہے وہ حکایت لکھی ہے طالب علمی دے دور چ پڑھی انہوں نے کہا سب تو بڑا جڑا جھوٹ بڑے بڑے لوگاں جھوٹ مارے ایک بندہ کہنے لگا 4 بیبیاں بیٹھیاں تے چپ کر کے بیٹھیاں انہوں نے کہا انہوں نام دیو سب تو بڑا جھوٹ اس واسطے انہاں تو پریشان نہ ہویا کرو بیبیوں تسی میری تقریر سن لو بڑی مہربانی جے پھر تھوڑی یہی سن لا گے اہی تو بھی ترلا ہی مار سکنے ہیں نا بولتے نہیں زور تے ساڈا ہے کونے میں اپنی ماواں بہناں بیٹیاں کے اپیل کراں گا خاموشی اختیار کرو تو میں بات کر رہے ہیں حضرت کیڑی گل کرنا سب پتہ جی بولو اینے کو حاضر تو ہی بیٹھے ہو میں بیبیاں رولے نے تھانوں بھی بلا چھڑیا فرمایا علم بیان کرتا ہے بندہ علم پڑھاندا ہے او دے شاگرد اگے علم پڑھا رہے نے علم بیان کر رہے نے ہن ساڈے استاد نے اسی بیان کرنے ہاں انہاں نوں برابر دا ثواب ملدا ہے تیسری گل والا الصالح نیک اولاد نیک اولاد بچیاں نوں قرآن دا حافظ بنایا ہے قرآن دا قاری بنایا ہے دین دا عالم بنایا ہے تیرے مرن تو بعد دین بیان کردا ہے قرآن پڑھدا ہے تیرے جنت دے وچ درجے بلند ہوندے نے حافظ عبد المنان وزیر آبادی اکھاں تو نبینے نے تے باپ نے نبینا سمجھ کے مسیتے داخل کرایا پتر نبینا ہے معذور ہے کتے جماعت کرا لے کرے گا قرآن دیاں 2-4 سورتاں یاد کر لے باپ دی جانے بلا اس حافظ عبد المنان نور پوری نے محدث پنجاب بن جانا ہے بخاری دے حافظ مسلم ابو داؤد ترمذی سارے حافظ قرآن دے حافظ شاگرد کون مولانا ابراہیم میر سیال کوٹی رحمہ اللہ شاگرد کون مولانا اسماعیل سلفی رحمہ اللہ شاگرد کون حافظ محمد گوندلوی رحمہ اللہ یہ شیخ پنجاب نے اکھاں تو نبینے نے باپ دنیا تو فوت ہو گیا خواب جواب ملیا پتر عبد المنان دنیا چ قرآن تو پڑھنا جنت چ درجے میرے ودن ڈے نے ایتھے آن کے پچھتانا دجے پتر بھی نبینے ہوندے انہاں نوں وی قرآن دے حافظ ہی بنا چھڑ کتنا بڑا صدقہ جاری ہے منو یاد ہے حافظ عبداللہ صاحب شیخو پوری رحمہ اللہ فوت ہوئے نا تو شیخ القرآن مولانا محمد حسین شیخو پوری نے انہاں دی میت پئی ہی تے ایک گل کی تھی وہ گل کی سی حافظ عبداللہ نو مخاطب کر کے کہن لگے حافظ عبداللہ تبلیغ تو جڑی پنڈا جی کر چھڑی ہو دا تے اجر ملنا ہی ملنا ہے تے جڑے 2 کام کر کے ٹر چلے ہیں نا ایک کا بتی چوک دے وچ مسجد بنا چلے ہیں دوجا 2 بچے تو دین دے عالم بنا چلے عبد الرحمن تے عبد الباسط تیرے واسطے 2 صدقہ جاریہ ہی کافی بہت بڑا صدقہ جاریہ ہے کہ باپ دی زندگی دی اندر بیٹا منبر تے کھڑا ہو جائے بیٹا مسند حدیث تے بیٹھ کے حدیث پڑھائے یہ دنوں بڑا خوش قسمت باپ کائنات چکو بے شک میرے بھائی حضرت عبداللہ بن عمر رضی اللہ تعالی علم دے بہت بڑے پار سے حضرت عمر نو سارے بچیاں جو سب تو زیادہ پیار عبداللہ بن عمر نہ سے بڑا کی آندے ہوندے سن دعا کر دے سن آندے سن اللہ منو عبداللہ بن عمر دے بارے چزمائش نہ پائی اور تو کہ بیندے نہیں ہو تسی ہوئے جس طرح میرا بیٹا عتیق الرحمن پسروری ایکسیڈنٹ ہویا بڑا خطرناک اللہ پاک نے انہوں انج بچایا جی میں پورا ہاتھ رکھ کے اللہ نے بچایا اپنی رحمت دینا غلط گڈی کلٹ بازی کھا دی اور پٹھی گڈی پھر 10 کلومیٹر تک سڑکتے گئی لیکن اللہ نے کنڈا بھی نہیں چبن دیتا وہ دا کیویں شکریہ ادا کری اللہ نے دین دا کام وہ دے کو لینا ہے میرے بھائی یہ بچے جڑے نے نا یہ بڑا قیمتی احساس ہے اس اولاد نو معمولی نہ سمجھو اپنے بچیاں نو دین پڑھاؤ دین دنیا ایتھے ہی رہ جانی ہے اگر چاہتے ہو مرن تو بعد ثواب دا ٹی سی ایس قبر دے اندر قیامت تک جاری رہے پھر ایک بچہ یا ایک بچی قرآن دی حافظہ اور دین دے عالم بنا کے چلا جائے
تیری دولت اتنے ہی رہ جانی. بول دے ہوں آپ مرتضی ہے یہ 2006 تو میری خدمت کر رہے ہیں, علماء نہ پیار کر. اللہ نے اگوں 2 بچیاں نو بھی عالم بنا دیا, بچیاں نو بھی عالمہ بنا دیا. باقی بھائی بھی یہ ہے کسی نو نماز نہیں ہوتی. یہ اللہ دی مرضی ہے. 31 والے سن لو دھیان نہ, خدا را اس مسجد دے اندر بچیاں ہن ودنیاں چاہیے پڑھن دے معاملے گھٹنیاں نہیں چاہیے. وعدہ کر دے ہو بچے بھی انشاءاللہ دین پڑھاواں گے, کہو انشاءاللہ. مولانا ابراہیم میر سیال کوٹی رحمہ اللہ, مولانا پروفیسر ساجد میر صاحب رحمہ اللہ, انہاں دے دادا جان پتا جی برے صغیر پاکو ہند ایڈا وڈا عالم کوئی نہیں سی جتنے بڑے مولا میر مولانا ابراہیم میر سیال کوٹی صاحب. رات نو فتنہ جنم رہندا سی تے سویرے مولانا ابراہیم میر سیال کوٹی دا جواب دے سی. جدو مرزا غلام احمد قادیانی نے 1891 دے اندر دعویٰ کیتا 2 کتاباں لکھیاں کہ میں عیسیٰ بن کے آیا, ازالہ اوہام سطح الاسلام, انہاں 2 کتاباں دا جواب شہادت القرآن مولانا ابراہیم میر سیال کوٹی رحمہ اللہ نے لکھی. حیات مسیح تے کتاب 2 جلداں دے اندر, اور وہ دا دپاچہ کنے لکھیا ہے پیر مہر علی شاہ گولرا شریف والے, انہوں نے دپاچہ لکھیا ہے. دپاچے چ انہاں کی لکھیا ہے, انہاں کیا اج تو بعد قیامت تک بھی اگر حیات مسیح تے کتاب نہ لکھی جائے مولانا ابراہیم میر سیال کوٹی دی کتاب ہی کافی ہے. گھر آئے شبان دے ایام نے تے ماں دی پتر کو حافظ لبا جی, ادو حافظ ٹاوے ٹاوے ہوندے سن, مسیتاں بہتیاں تے حافظ تھوڑے, ہن حافظ بہتے مسیتاں تھوڑیاں. یہ سارا مدارس دا کمال ہے, ساڈے مدرسے دا کمال. ہن ایک حافظ سناندا 5 پیچھے سامنے کھلوتے ہیں, مسیتاں نہیں لبدیاں. ماشاءاللہ ہن اتنے قرآن تے حافظ نے, اور زمین دی دھرتی تے سب تو زیادہ حافظ قرآن دے, اور سب تو زیادہ جڑی کتاب پڑھی جان والی وہ قرآن پاک, اور ایک لفظ دیاں 10 نیکیاں ملدیاں اور روئے زمین تے کلا قرآن ہے, اور کوئی کتاب ہے ہی جدا ایک لفظ پڑھو تے 10 نیکیاں ملدیاں. اگلی گل قرآن نو اللہ نے اپنی کلام آکھیا. نبی علیہ السلام فرماندے نے جڑا چاہندا کہ میں رب نال ڈائریکٹ گلاں کراں وہ اللہ دے قرآن دی تلاوت کرے, وہ اپنے رب نال گلاں کر رہے. قرآن پاک پڑھیا کرو, فیس بک دی جان چھڈ دیو, قرآن دی تلاوت کریا کرو. نبی علیہ السلام نے فرمایا ایک بندہ جیڑا دعا منگدا ہے, ایک بندہ جیڑا نفلاں چ منگدا پیا, تیجا بندہ قرآن پڑھدا پیا. یہ نفلاں چ منگدا ہے, وہ دعا چ منگدا ہے, جیڑا قرآن پڑھن والا ہے وہ منگدا نہیں, قرآن پڑھی جا رہا ہے, عرشاں تو آواز آؤندی ہے, تینوں منگن دی لوڑ کوئی نہیں, تو قرآن پڑھی جا, جو تیرے ذہن چاہے گا میں عطا کری جاواں گا. پیغمبر دا ایک صحابی آندا ہے کہ آندا ہے محبوب جی میرا چھوٹا بھائی جیڑا ہے وہ گھر دے اندر قرآن پڑھی جاندا ہے, انہوں کہو سو فجر پڑھے قرآن پڑھے, سارا دن میرے نال کام بھی کرے. آقا فرماندے نے او میرے صحابی تیرا چھوٹا بھائی گھر چ قرآن پڑھدا ہے, او دے قرآن پڑھن دی وجہ تو اللہ تینوں رزق عطا کردا ہے. گھر دے وچ ہن 10 بندے نے تے کسے نے کدی قرآن کھولیا, او کٹا پیا اوتے, انہوں پھڑ کے جھاڑ کے نہ تے پھر اوتھے ہی رکھ چھڑ دے. اج جدوں دی خصماں نوں کھانی فیس بک آ گئی ہے تے قرآن لوکا ہی موڑ چھڑیا, سارا دن انگل چل رہی ہے. یہ اس طرح جو چلانا تے 17 تے چلے تے کمال نہ ہو جائے قرآن دی.